میرے قائد نے وجد اندر آنا تے آکھنا اے سونیا گل درا تیان نہ سن میں پڑھ دا رواں قرآن اللہ میں پڑھ دا رواں جڑے جڑے چاندے نے میں پڑھ دا رواں قرآن اللہ میری پڑھ دیاں نکلے جان اللہ سونے تے درود تے سلام پڑھیے اور سونے تے گھر ویکن تے چلیے چلو میرے نال چلو میرے نال. اب میں دعوت خطاب کے لیے دیتا ہوں قاری قرآن شیر ربانی خطیب لسانی حضرت مولانا استاد محترم حافظ عمر ربانی صاحب جو آپ کے آنکھوں کے سامنے اسٹیج میں زینت بنی ہیں. تمام دوست احباب جانے کا ثبوت بھی دیں. نعرہ تکبیر. بلند آواز نال ہجے خطاب شروع ہونا ہے تو بلند آواز نال جاگ کے بیٹھو. نعرہ تکبیر. مسلک حق اہل حدیث حضرت مولانا قاری عمر ربانی صاحب. وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ وَحَسُنَ أُولَئِكَ رَفِيقًا. ایک بک انگریز بنائیے ایک بک انگریز بنائیے تے دوجی بک دا نام قرآن. ایک بک وچ دنیا ڈب گئی ہے تے دوجی بک تو غافل انسان. ایک بک وچ نئی بک غیرت دا تے دوجی بک وچ مقصد انسان. اوئے اوتے فیس بک نے نہیں کم آنا اوئے اوتے فیس بک نے نہیں کم آنا جیتے کم آنا قرآن. تے کسے پوچھیا عید دے چن کولوں کسے تینوں بھی عید کرائیے کسے پوچھیا عید دے چن کولوں تینوں بھی کسے عید کرائیے تے چن آکھیا میری زندگی وچ
ایک اے ہو جئی رات آئیے کہ سونے پاک عرب دی دھرتی تے کسے سونے نے انگل اٹھائی تے اس انگل پاک دے اشارے تے میں تا ٹوٹ کے عید منائی مختصر اللہ پاک دی حمد و ثنا کبریائی بڑائی یکتائی شہنشائی اللہ جل شانہ دی ذات بابرکات واسطے جو اس کائنات دا خالق و مالک رازق دات ہے فعال لما یرید علی کل شیء قدیر درود پاک امام الانبیاء امام الحرمین شفیع المذنبین رحمت للعالمین منبع رشد و رہنما والی بطحا سرور کونین احمد مجتبی پیر و مرشد جناب محمد رسول اللہ گج وج کے پڑھو صلی اللہ ہو بخیلی نہیں کرنی نبی پاک دا نام سن کے گج کے درود پڑھنے کنجوسی نہیں کرنی پڑھو صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و آلہ و بالا واسطے حضرات زیوکار آج تو کوئی 2.5-3-4 سال پہلے اس مرکز اور مسجد دی اندر مسجد دی انتظامیہ ساڑھے بزرگاں اور ساڑھے نمازیاں دے تعاون دے نال الحمدللہ ایک شعبے دا انعقاد کیتا گیا جنہوں تحفیظ القرآن کیا جاتا ہے ساڑھے بھائیاں دی جماعتیاں دی بڑی محبت تعاون نے بڑی کاوش ہے اے آج دا پروگرام اسے سلسلے اندر کہ ساڑھے برادر اکبر ملک محمد شفیق صاحب انہاں دے برخوردار حافظ محمد علی حسن صاحب نے الحمدللہ مکمل اللہ دے قرآن نو اپنے سینے اندر محفوظ کیتا ہے اور مبارک دے حقدار انہاں دے والدین جنہ ہر حالات دا سامنا کر کے اپنے بیٹے نو دین دی تعلیم دیتی اور اس سارے واسطے قابل رشک بات ہے انہاں دی دلی تمنا اور خواہش سی کہ تسی واض و نصیحت کرو دعا ہوئے تے میں اپنے بھائیاں دی اپنے دوستان دی اپنے عزیز و اقارب دی دعوت کر کے اللہ نو راضی کرنا چاہنا تو اس سلسلے اندر اج دی اے بزم سجی اے دعا کرو اللہ پاک ساڑھا ساریاں دا مل بیٹھنا اپنی بارگاہ دے اندر قبول فرمائے اور اللہ پاک بھائی محمد ملک شفیق صاحب اللہ انہ دی سجی بزم ساڑھے ساریاں لی اللہ ذریعہ نجات بڑھائے گلہ مختصر نے اشارے کرنے نے توجہ تو سا میرے وال کرنی میں اگے بات کرنا کہ ساڑھے معاشرے اندر کچھ سنان دی کمی نہیں دن درس ہفتے بعد جمعہ پھر کوئی جلسہ کانفرنس ہوندی رہندی اگر کمی ہے تے ساڑھے عمل اندر کمی ہے بس عمل دے جذبے نال بیٹھو گلاں پاویں 2 یاد کرو 3 کرو لیکن عمل دے جذبے نال بہنا ہے کہ انشاءاللہ ایس مجلس تو
اٹھ کے جانا ہے تے جو سنے ہیں انشاءاللہ عمل کرنا ہے. کہو انشاءاللہ. سارے کہو انشاءاللہ. اج ہر بندہ چاہتا ہے, ہر بندے دی خواہش ہوندی ہے, پاویں وہ بندہ ماڑا ہے, گناہگار ہے, پاویں وہ نیک ہے, وہ دی کوشش ہوندی ہے کہ میں کوئی انج دے عمل کراں کہ اللہ پاک میرے تے راضی ہو جائے. اللہ پاک میرے تے راضی ہو کے اللہ جنت دے دے وے. ہر بندے دی خواہش ہے. کیوں جی؟ جننے بیٹے ہو سارے دی خواہش ہے. پاویں تسی نماز ایک نہیں جے پڑھ دے, پر خواہش تے ہر بندے دی ہے نا. نماز پڑھیا کرو. ہر بندے دی دل دی خواہش ہے کہ جنت لب جائے, رب راضی ہو جائے. امام الانبیاء علیہ السلام نے فرمایا, صحیح بخاری دی روایت ہے, جنت بڑی شان والی, بڑی عظمت والی, بڑے جنت دے نظارے تسی سن چکے ہو اور سن دے رہندے ہو. ایڈی پرکشش او جنت دا منظر ہے کہ ہر بندے دا دل کردا ہے پاویں انہیں ساری زندگی ایک بھی نیکی نہ کیتی ہوئے, لیکن جنت جان لی او بھی خواہش مانتے. آقا فرماندے نے جنت دے 100 درجے نے. کنے؟ ایک درجے تو دوسرے درجے دی مسافت کئی 100 سال دا سفر ہے. تے اللہ پاک نے اعمال دے لحاظ نال مختلف عظمت اور شان اللہ نے عطا کرنی. پیارے پیغمبر علیہ السلام نے فرمایا, بعد ایسے بھی خوش قسمت ہونگے جنہوں اللہ پاک جنت دے 100 درجے عطا کر چھڑے گا. یعنی کہ انج سمجھو جیویں دے اعمال ہونگے اوویں دے جنت وچ پروٹوکول ہونگے. جیویں دے اعمال ہونگے اوویں دے جنت وچ پروٹوکول ہونگے. اللہ پاک سانو سارے نو او 100 درجے عطا کرے. اللہ دی رحمت تے بڑی وسیع ہے, منگو تے سونا تے کھل کے منگو, اللہ سونیا سانو 100 درجے ہی عطا کر دے. آج ساڑھے اس معاشرے دے اندر کوئی بندہ کسی معروف بندے دا جانن والا ہوئے یا معروف بندہ ماڑے نو جانن والا ہوئے نا, تے پھلیاں نہیں سماندہ آندہ ہے, اور فلانا بندہ جیڑا ہے نا وہ مینو جاندہ ہے, فلانا ایم پی ایم این نے میرے نالوں دا تعلق ہے, فلانا بڑا افسر وہ میرا محلے دار ہے, گوانڈی ہے, میری اچھے بندیاں نال بڑی دعا سلام علیک سلیک ہے, فلاں بندہ میرا گوانڈی ہے, فلاں میرا محلے دار ہے. اڈی زمین تے نہیں لگ دی, چائی ہر بندے نو دسدا پھردا ہے کہ میرا فلاں گوانڈی. انتی چک والے ہو اور دیگر آئے ہوئے مہمان, میں انہا وہ بندے دی قسمت دے کیا کہنے جنہوں اللہ پاک اپنی رحمت نال جنت بھی عطا کر دے, تے جنت وچ اللہ انبیاء دا ساتھ اور گوانڈ اللہ عطا کر چھڑے. چاہندے ہو اللہ ساتھ عطا کرے؟ اس ساتھ کیویں ملنا ہے؟ آؤ بس 2-4 گلاں آپاں کرنی نے محبت. لو جی لائٹ بھی آ گئی تے گل بھی ہن شروع ہون لگی, تے ذرا توجہ میرے وال, میری گفتگو نہ دل لایا جے. انشاءاللہ بڑا مزہ آئے گا اللہ دا قرآن سن کے. آج اگے تقریر میں کرنا, آج میں صرف اشارے کرنے نے, تے تقریر اصل تساں کرنی ہے. ٹھیک ہے نا؟ کرو گے نا میرے نال نا انشاءاللہ. تقریر آج تواڈے کول سننی. امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینہ پاک دے اللہ پاک نے قرآن نو نازل کر دیتا ہے. اللہ پاک فرماندے نے, اے میرے محبوب جی اپنی زبان نبوت چوں اعلان فرما دیو,
اے سونے محبوبہ فرمایا وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ انبیاء دا ساتھ کیویں ملنا ہے گل میں کرن لگا جے وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ قرآن سن کے تواڈے چہریاں تے خوشی مسکراہٹ آ جانی چاہیے قرآن سن کے اپنی ایمانداری نال جدا جدا قرآن سن کے سینہ ٹھرے اچھی آواز نال ہاتھ کھڑا کر کے تساں سبحان اللہ کہنا ہے اے میرا پٹرول ہے انشاءاللہ پھر گل چلتی رہے گی وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ وَحَسُنَ أُولَئِكَ رَفِيقًا اللہ دے قرآن دل لائی جوانا اے اللہ پاک دا قرآن بڑیاں برکتاں والائی اللہ پاک دا قرآن بڑیاں رحمتاں والائی اللہ پاک دا قرآن بڑے انقلاب والائی جنہیں جنہیں اے دے نال دل لائے اللہ پاک نے انہوں عظمتاں عطا کی دیاں نے اے کیڑا قرآن ہے جیڑا عرشاں دا رحمان اپنے مصطفیٰ نال گل کرے اللہ پاک دا قرآن بن جاندائی وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ تے میرے قائد نے کدے آکھنا اللہ ایک قرآن کا دئی اے پھلان دا گلدستی بنا دیتائی اللہ ایک قرآن کا دئی اے تے موتیاں دیاں لڑیاں پرو دیتیاں نہیں اللہ ایک قرآن پڑھن دا اتنا مزہ ہوندہ ہے اینا مزہ تے جہاز تے سواری کرن دا نہیں جنہ اللہ پاک دے قرآن پڑھن دا مدائے اے توجہ کر دراتے آن کر امام الانبیاء دے سینے تے اترن والا قرآن ہے تے دل لائی میں تے پھر دعا کریا کرنا اور میں اے پرے مجمع دے اندر کہنا چاہنا اللہ جدو مینو آ میرے ویرانو موت آئے ملک الموت انج جسم تو روح جدا کرن لگے عرشان دیا خالقہ ساڑی زبان تے قرآن ہوئے پہنچی وانا آمین تے میرے قائد نے وجہ دندر ہونا تے آکھنا اے سونیا گل درا تے آنا سن میں پڑھ دا رواں قرآن اللہ میں پڑھ دا رواں جڑے جڑے چاندے نے میں پڑھ دا رواں قرآن اللہ میری پڑھ دیاں نکلے جان اللہ سارے کہو سارے میرے نال بولو میں پڑھ دا رواں قرآن اللہ میری پڑھ دیاں نکلے جان اللہ مینو قرآن دے وچ روانی دے اور جے میں گانے یاد کرنا ہے اور جے میں جگتاں یاد کرنا ہے تے تسلسل نال بھول دا نہیں ہو اے میں کدی دعا کریا کر اللہ مینو قرآن دے وچ روانی دے میرے بزرگو کدی دعا کریا کرو مینو قرآن دے وچ روانی دے مینو داؤد والی خوش الہانی دے میں تے پھر دعا کرنا اللہ دی رحمت ہے تے میں آنا اللہ اے عرشاں دیا خالقہ میری دل دی تمنا ہے میں قرآن پڑھ ایک کاری دی تمنا ہے اللہ میں قرآن پڑھ دیں دنیا تو اپنی جان دا نظرانہ پیش کر جاواں اللہ تیرے قرآن دی مٹھاس نے مینوں مجبور کر دیتا ہے اللہ تیرے قرآن دی عظمت تے میں تیرے قرآن دی اے لا ریب کتاب تے اے دی عظمت تے میں اے جھوم اٹھے اور کہہ رہے ماں اے عرشاں والیا مینوں قرآن دے وچ خوش الہانی دے مینوں داؤد والی مینوں داؤد والی خوش الہانی دے اے عرشاں والیا جو سنے تے کہے سبحان اللہ
جو سنے تے کہے سبحان اللہ میری پڑھ دیاں نکلے جان اللہ اے توجہ کر ذرا دھیان کر امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم سیدنا عمر پاک بیان کر دینے امام الانبیاء نے خطبہ حجۃ الوداع ارشاد فرمایا ہے آقا اپنے صحابہ نو بیان میرے بل توجہ کرو میرے آقا صحابہ نو بیان فرما رہے نے اور نوجوانہ ذرا دھیان کر میرے آقا فرمان دینے صحابیو جڑا بندہ نمازی ہے نمازی اللہ پاک دا دوست ہے نمازی اللہ پاک دا دوست ہے فلاں بندہ اللہ پاک دا دوست ہے فلاں بندہ اللہ پاک دا دوست ہے اے گلاں کر دیاں میرے کریم آقا نے کہتے گل فرمائی آقا فرماندے نے صحابیوں سب تو بڑا گناہ سب تو بڑا گناہ سب تو کبیرہ گناہ اللہ پاک دی ذات نال شرک کرنا ہے اور نتیجہ گوالیا میں تے اپنی ہر تقریر درس دے اندر ایک گل الاپنا ایک گل دسنا لوگو اللہ پاک دی ذات نال شرک نہ کرے آجے او اچھی ذات جڑی ہر چیز تے قادر ہے ہر چیز دے اختیارات رکھن والی ہے اوہی عرشان دا داتا ہے جڑا جناب اولاداں دین والا ہے اوہی عرشان دا داتا ہے جڑا میریاں تیریاں بگڑیاں سوارنے والا ہے اوہی عرشان دا داتا ہے جڑا منو تینوں اولاداں دین والا ہے اوہی عرشاں دا داتا ہے جڑا بیماریاں تو شفا دین والا ہے اوہی عرشاں دا داتا ہے اس رب قدیر دی ذات نال شرک نہیں کرنا او دے اوصاف کمالات دے اندر کسے نو برابر دا شریک نہیں بناونا میرے کریم آقا نے فرمایا ہے جیڑا بندہ اللہ دی ذات نال شرک نہیں کردا نالی گل فرمائی آقا فرمان دے جیڑا بندہ اس حال اندر اللہ پاک نال ملاقات کردا ہے اللہ پاک نال اس حال اندر ملدا ہے انہیں ساری زندگی شرک نہیں کیتا انہیں اللہ پاک تو علاوہ کدی نظر و نیاد نہیں دیتی اللہ پاک تو علاوہ کدی حاجت روا نہیں منیا اللہ تو علاوہ کسی نو داتا نہیں منیا اللہ تو علاوہ کسی نو مشکل کشاہ نہیں منیا اور نتیجہ والے آئے اس حال اندر اللہ پاک نال انہیں ملاقات کیتی ہے نبی پاک نے فرما دیتا ہے فرمایا کانا مائیا فی الجنہ کانا مائیا فی الجنہ سارے میں کہا تساں تقریر کرنی کانا مائیا فی الجنہ جڑے جانا چاندے نے کانا مائیا فی الجنہ او نبی پاک نال انبیاء دے نال انجوئے گا جویں ایک ہاتھ دیاں دو انگلاں نال نال نے میں اپنی پہلی گفتگو دا نقطہ بیان کر چکیاں اللہ پاک دی ذات نال شرک نہیں جے کرنا اس خالق و مالک دے نال کسی نو جناب برابر نہیں کرنا اس مالک دے نال شرک نہ کرنا بہت بڑا کمال جے بہت بڑی جمال دی گل لے اللہ پاک نال شرک نہ کری نوجوانا ہاتھ بن کے اپیل کرنا جانا اور بڑے بڑے حج شرک برباد کر دیندہ ہے بڑیاں بڑیاں نیکیاں بڑیاں نیکیاں دے انبار شرک برباد کر دیندہ ہے رب دا واسطہ ہے رب دی ذات نال شرک نہ کرنی اور دوسری بات جڑی میں تیرے سامنے کرنی جانا امام الانبیاء جناب محمد یہ نا درود پاک دی آواز میں نو تھوڑی ہوندی ہے ایک باری گج کے کہو صلی اللہ علیہ وآلہ وسلم پہلی گل تے ہن دوسری گل میں جڑی کرن لگا امام الانبیاء دے کول ایک صحابی آیا ہے سونے محبوبہ جدوں میں پریشان ہونا وا جدوں میں دکھی ہونا وا جدوں میں غم زدہ ہونا وا تے میں تواڈے آ کے زیارت کر لینا رنگ اڈیا ہے نبی پاک کول آیا ہے فرمایا خیر ہے تیرا رنگ اڈیا ہے پریشان ہے غم زدہ ہے گل کی ہے سونے محبوبہ جدوں میں پریشان ہونا
ہونا وا ویکھ میں جڑی گل دسنی چاہنا اگر توجہ کرے امام تادا ہو جائے گا امام الانبیاء دا فرمان سنن آیا سن محبت نال آندا جدوں میں پریشان ہونا وا تواڈی میں سونیا زیارت کر لینا وا تانوں تک لینا وا او کڈے عظمت والے نبی پاک دے یار او کنی شان والے نبی پاک دے یار آج کوئی کالی زبان والا کالے دل والا نبی پاک دے صحابہ تے تبرہ کرے اللہ دی عزت دی قسم اس دھرتی تے اسی ایک گل برداشت نہیں کر سکتے اسی نبی پاک دے یاران دا دفاع کرانگے پاہمیں جان جان دیئے تے جائے پرواہ کوئی نہیں اسی نبی پاک دے یاران دا دفاع کرانگے مال جان دے تے جائے کوئی پرواہ نہیں اسی امہات المومنین دی عزت دا دفاع کرانگے اسی اہل بیت نال پیار کرنے والے اہل بیت دی عزت دا دفاع کرانگے کوئی کالی زبان والا بولے اسی او دی زبان گدی وچوں کھچ کے دسانگے لوگوں اس کائنات دے اندر انبیاء دے بعد اگر اللہ نے درجہ عطا کیتا ہے تے میرے نبی دے یار صحابہ نو عطا کیتا ہے اللہ دی عزت دی قسم انہاں دی میں عظمت تو صدقے جاواں جنہ دے بارے تو تبرہ کرنا او پریشان ہوندے نے نا ایتھے کوئی ویر پریشان ہوئے کاری جی دعا کر دیو کوئی وظیفہ دس دیو اور صدقے جاواں جڑے پریشان ہوندے نے آکے نبی پاک دے سامنے بہ جاندے نے آکے نبی پاک دا سونا مکھڑا تک لیندے نے اے کوئی مکھڑا عام تے نہیں نا تے میرے شیر پنجاب نے تے ترجمہ کرنا اور بڑی پیاری گل سمجھاؤنی ہے آکھنا اے ازل تو ابد تک اللہ نے انج دانا بنایا ہے نا سارے اچھی بولو انج دانا بنایا ہے نا او ایڈا سونا رب نے بنایا ہے آیا ایک لال سادیا دے گھر ویکھن تے چلیے اے ساریاں دانیاں بنو ساتھ دیاں انج جناب بنو ساتھ دیاں دائیاں کٹھیاں ہویاں آندھی تو آنو پتہ ہے خلیمہ ساتھ دیا ایک سونا جالا لے کے آئیے بڑا پیارا ہے وہ بچہ بڑا با کمال تے با جمال ہے اے تے رب نے نہیں کیا جٹی سونی میں اپنے نبی نو سیرت دیتی ہے اتنی میں رب نے اس اپنے محبوب نو صورت بھی سونی ادا کی دیئے تے شیر پنجاب نے ترجمہ کرنا کھنا آیا ایک لال سادیاں تے گھر ویکھن تے چلیے چلو میرے نال نی سادیاں دے گھر ویکھن تے چلیے تے گل بڑی پیاری ہے سنی آئے حسد تے دن چڑھ جاندہ ہے حسد سنے آئے حسد تے دن چڑھ جاندہ ہے انگلی اٹھا کے او چاننو ہلاندہ ہے ایسا با کمال سادیاں دے گھر ویکھن تے چلیے سونے آئے او ہن تے پیسہ بھی نگال دی ایویں پتہ لگا ہن او دیوا بھی نہیں بال دی ایسا با جمال ایسا با کمال ایسا با جمال سادیاں دے گھر ویکھن تے چلیے گل آخری بڑے پیار نال سنے آئے ٹور دیتے جگ رک جاندہ ہے یار جنہاں نو سمجھ لگی ایمانداری نہ ہاتھ کھڑا کر کے اچھی وانہ کو سبحان اللہ بھائی شفیق اے ملا تو آڈا تے اے بھائی صاحب اے رانا فروغ صاحب دا لو جی ہن ویکھنے آ محلہ جیت دے یا آ جیت دے لو جی اے دین اندر مقابلہ جائے دے ہن مقابلہ کر کے وینے آ بھی جیت دا کونے سنے آئے ٹر دے جگ رک جاندہ ہے ہن تساں بولنا ہے سنے آئے ٹر دے تے جگ رک جاندہ ہے سارے جگ دا حسن او دے اتے مک جاندہ ہے کنی سونی چال سادیاں دے گھر ویکھن تے چلیے
ماشاءاللہ دل خوش کر دیتا جے اللہ توانو سارے انو نبی پاک دا ساتھ عطا کرے اللہ توانو سارے انو نبی پاک دا گوانڈ جنت دے اندر عطا کرے محبت کرے آجے درہ تیان کرے آجے امام الانبیاء نو فرمان لگے سونیا جدوں میں پریشان ہونا تو آڈا چیرہ تک لینا آج بیٹھیاں میرے سین اندر خیال آیا آج میرے دل اندر ایک خیال آیا تو آڈے دنیا تو جان دا میرے سین اندر خیال آیا میں کیا آج پریشان ہونا نبی پاک دی زیارت کر لینا تے جدو نبی پاک دنیا تو چلے گئے تے جنت دے اندر پتہ نہیں اسی ماڑیاں جانا ہوئی ہیں کہ نہیں تو سانتے جنت دے اندر اچھے محلات اندر کوٹھیاں اندر پتہ نہیں ہوتے ملاقات ہوئے کہ نہ ہوئے پتہ نہیں ہوتے زیارت ہوئے کہ نہ ہوئے سونے آج دنیا تے ایک منٹ نہیں گزردا ہوتے خارے کی بنے گا اللہ پاک نے ویکھو ذرا محبت کرنے والے دے انداز نو بیان کیتا ہے فجے میرے آقا خاموش نے گل نہیں کیتی میرے آقا نے جواب نہیں دیتا آسمان تو رب نے قرآن نو نازل کر دیتا ہے سونے جڑا دیوانہ بول رہا ہے ایدی گل دا جواب ضرور دیو وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِم مِّنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ وَحَسُنَ أُولَئِكَ رفیقا اے سونے محبوبہ مار لو ایسی چلاؤ ایسی نہیں کہنوں کا الماریاں چلاؤ اے سونے محبوبہ جیڑا اللہ دے رسول دی اطاعت و فرما برداری کرے جیڑا اللہ دے رسول دی اللہ پاک انہاں نو ایسے لوگاں دے نال شامل کرے گا اللہ ایسے لوگاں دا ساتھ تے گوانڈ عطا کرے گا جنہ تے اللہ پاک نے انعام کیتے نے گل میں سوکھی کر کے میں کوئی مشکل گل نہیں سوکھی کر کے دس رہا اللہ جنت دے اندر اونا لوگاں دے گوانڈ ساتھ رفاقت اللہ عطا کرے گا جنہ لوگاں تے رب نے سارے بولو انعام کیتے نے رب نے اللہ جی تسی دسو نا انعام کنہ تے کیتے نے من النبیین والصدیقین والشہداء والصالحین وحسن اولئک رفیقا تے میرے مولانا نے تڑپنا کھنا جیڑے آ بیٹھے لولا بیٹھے سارے جگ نو او پل پلا بیٹھے گے چھری پھیر محبتاں ساریاں تے ہو کملی والے تے او فدا بیٹھے روم چین حبش چھڑ کے کلی سونے دے در تے آ بیٹھے کلی سونے دے در تے آپا بیٹھے عمر میاں چھڑ رب کو لوہور کی لینا جیڑے لب حبیب خدا بیٹھے تے تھے میں یاد آئی گل مولانا شمسان دی نہ کریے تے گل نہیں باب دی آکھنا مینو لینا پیرو اینا شہران دے وچ مینو لینا پیرو اینا شہران دے وچ دل لگ دے نبی جی دے پیران دے وچ اور دل کر دے میں روز دے پاس ہوا اس جنتوں کا دینا اداس ہوا لکھیا جاواں بلالاں تے زبیراں دے وچ
विच दिल लगदे नबी जी दे पैरां दे विच। ओ जेड़ा तुहाडे चों मदीने जाए ना ते सामने गुंबदे खिदरा है ते नबी पाक दे रोदे दे सामने बह के जेड़ा पढ़दा है अल्लाहुम्मा सल्ले अला मुहम्मदिन, अल्लाह दी इज्जत दी कसम एदे नालों वड्डी कायनात अंदर मैं ठंड वेखी कोई नहीं। हुण मैं गल अपनी तोरा अगे, पहली गल शिरक तो बचना है। दूसरी गल इमामुल अंबिया ने फरमाया जेड़ा बंदा अल्लाह दे रसूल दी इताअत तो फरमा बरदारी करदा है, नबी पाक नाल प्यार करदा है, अल्लाह पाक ओनू जन्नत भी अता करेगा। जन्नत अंदर नबी पाक दा अल्लाह गवान ते साथ भी अता करेगा। आदरा हुण तीसरी गल मैं तेरे पल्ले पा दियां। इमामुल अंबिया जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया, आका फरमाते ने जेड़ा बंदा मेरी सुन्नत नाल प्यार करदा है, जेड़ा बंदा मेरे तरीके नाल प्यार करदा है, आ जांदा है जी मैं फलां दे तरीके नू अपनाया, फलां मेरा मुर्शद ते मुरब्बी है, फलां मेरा उस्ताद है, मैं फलां दे हाथ ते बैत होया, मैं फलां दी गल मनना होए वीरे आ नाना, मैं तेनू गल आमिना दे लाल दी कर रहा जिन्हों मैं ते तू आपा सारे ही मने आए, जिदा मैं तू कलमा पढ़िया है, मैं तेरा ज़ौक तादा अगे जाके करांगा। गल मैं थोड़ी जी चला देवां। आका फरमाते ने जेड़ा मेरी सुन्नत मेरे तरीके नाल प्यार करदा है, और मियाँ खुशी होए तद भी नबी पाक दा तरीका, गमी होए तद भी नबी पाक दा तरीका, ओए सुबह होए तद भी हसनैन करीमैन दे नाने दा तरीका, ओए मियाँ 29 चक दे अब्बासिया इर्दा गिरदा तो आने वाले आ, शाम होए तद भी फातिमा दे बाबा मुहम्मद दा तरीका सल्लल्लाहु अलैहि वसल्लम। जेड़ा बंदा मेरे पैगंबर दे तरीके आप दे आदात आप दी सुन्नत नाल प्यार कर दे, ओए तवज्जो कर काना माइया फिल जन्ना, काना माइया मसीतों बाहर आवाज जानी नहीं तो मैं थोड़ी चुन छड़नी नहीं। काना माइया फिल जन्ना, काना माइया फिल जन्ना, ओ बंदा नबी पाक दे नाल जन्नत अंदर इंज होएगा केड़ा जेड़ा सुन्नत नाल प्यार करदा है, तरीके नाल प्यार करदा है। अल्लाह दी कसम है कुरान हदीस तो बाहर गल नहीं करांगा, ज़ौक करेगा ते गल मुहब्बत नाल चलदी जाएगी। फरमाया जन्नत अंदर मेरे नाल इंज होएगा जिवें एक हाथ दियां आ दो उंगलां नाल नाले। हुण कुरान सुन लै, कुरान लक़द कान लकुम फी रसूलिल्लाहि उस्वतुन हसना लिमन कान यरजुल्लाह वल यौमल आखिर व ज़करल्लाह कसीरा। नबी पाक दा तरीका, नबी पाक दी जिंदगी साडे वास्ते बेहतरीन नमूना है। मेरे पैगंबर दी नमाज भी नमूना, मेरे पैगंबर दा क़याम भी नमूना, मेरे पैगंबर दी तहज्जुद भी नमूना, मेरे पैगंबर दा पड़ोसियां नाल हुस्ने सलूक भी नमूना, मेरे पैगंबर दा बीवियां नाल प्यार करना भी नमूना, मेरे पैगंबर दा सहाबा नाल वाद करना भी नमूना। अल गर्द कायनात दे हर लम्हे लम्हे ते मेरे पैगंबर दा तरीका, मेरे पैगंबर दी सुन्नत आप दे तरीके नाल प्यार करेगा। इत्थे मैं हदीस पढ़नी जाना, सैयदा उम्मे हबीबा रज़ी अल्लाह तआला अन्हा फरमांदियां ने मैनू जदों दा पता लगा सुन्नते मुअक्कदा दिन विच 12 जेड़ा बंदा पढ़दा है अल्लाह पाक ओदा महल जन्नत अंदर तैयार कर देंदे ने। एक की है ए नबी पाक दी सुन्नत है, एक ही है, सारे बोलो एक ही है। आंदी है मैं जदों दा सुनिया ना नबी पाक दी सुन्नत है, आप दा तरीका है, अल्लाह पाक जन्नत दी अंदर ओदा महल तैयार कर देंदे ने। आंदियां ने ओदों तो लग के अज तक मैं कदे भी इन्हां सुन्नतां नूं नहीं छड्डिया, इस वास्ते कि जेड़ा सुन्नत ते अमल करदा है काना माइया
مسواک کرنا بھی سنت ہے، خوشبو لگانا بھی سنت ہے، ستھرا لباس پہننا بھی سنت ہے۔ یہ ساریاں میرے پیغمبر دیاں سنتاں نے، یہ سارے میرے پیغمبر دے طریقے نے۔ کانا معیا فی الجنہ، اوہ نوجوانہ جڑا بندہ نبی پاک دے طریقے نال پیار کر دے، اوہ سنت نبی نال پیار کر لے، پیار نال سینہ ٹھنڈا ٹھار کر لے۔ کوثراں دے جام تینوں پیلن پین نوں پلان والا آمنہ دا لال ہوے گا۔ ساتھ جنوں نبی دا نصیب ہو گیا، بڑا اچائیں دا رتبہ کمال ہوے گا۔ اور گل بڑی پیار والی سنن والی ہے، آقا دیاں جن نے اپنائیاں سنتاں جنتاں دے وچے آقا جی دے نال ہوے گا۔ آقا جد ساری سواری تے سوار ہون گے، سجے کھبے مدنی دے یار ہون گے، ہاتھ وچ سواری دی مہار پھڑ کے اگے اگے چلدا بلال ہوے گا۔ اے سنو درا ہن میں گل چوتھی کرن لگا جے۔ پہلی گل شرک تو بچنا ہے، دوسری گل اللہ او دے رسول دی اطاعت کرنی ہے۔ اللہ جنت بھی دے گا، جنت اندر نبی پاک دا گوان تے ساتھ عطا کرے گا۔ تیسری گل میں نال نال دہرا رہے ہیں، توجہ کر۔ میں شروع اندر ایک گل کیتی ہے، میرے مجلس میرے مجمع اندر بہ کے پاویں دو گلیں اپنے سینے اندر محفوظ کر کے لے جا، عمل دے جذبے نال بہنے۔ تیسری گل سنت دے نال پیار کرنا ہے۔ ہن چوتھی گل تیناں تو بعد چوتھی گل امام الانبیاء جناب محمد، سارے پڑھو، نہیں میں بولنا ہی نہیں، سارے پڑھو، صلی اللہ علیہ وسلم نے فرمایا جیڑا بندہ، ادھر ویکھ، جیڑا بندہ میرے تے درود پڑھ دے، ایتھے آندے نے درود ہی نہیں پڑھ دے، یہ درود دے منکر نے۔ اللہ دی عزت دی قسم ہے، قرآن میرے ہاتھے جے، جیڑا سونے مصطفیٰ دا نام سن کے درود نہیں پڑھ دا، او دے تو وڈا لانتی بے ایمان کائنات دے اندر ہو ہی نہیں سکتا۔ کہوں جی جنہ دا ایمان ہے گج کے کہوں سبحان اللہ، صلی اللہ علیہ وسلم۔ آقا فرما دے جڑا بندہ میرے تے درود پڑھدا ہے، اوے نوجوانہ غم اندر پریشان دکھاں دا اٹیاں ہے، بیماریاں اندر کریاں ہے، آ درود نال پیار کر لے، درود نال محبتاں کر لے۔ میرے کریم آقا نے فرمایا جڑا بندہ درود پڑھدا ہے، کثرت نال سونے پیغمبر تے درود پڑھدا ہے، میرے نبی نے اپنے صحابی نو فرمایا میرے صحابی جدوں انج کر کے ہاتھ چوک کے تے دعا کرن لگے، دعا نہ کری، بس درود ہی پڑھدا رہی، درود ہی پڑھدا رہی، درود ہی پڑھدا رہی۔ میں کیویں آکھاں اساں درود دے قائل نہیں، درود ہی پڑھدا رہی۔ اللہ دے نبی میں ہاتھ چوک کے درود ہی پڑھدا رہا، ہوئے گا کی؟ فرمایا اللہ بن منگیاں تیریاں ساریاں مراداں نو پورا کر چھڈے گا۔ بن منگیاں اللہ ساریاں مراداں نو پورا کر چھڑے گا۔ درود پڑھو، میں کیوں نہ درود دی دعوت دیاں؟ ایک واری درود پڑھو 10 گناہ معاف، ایک واری درود پڑھو 10 درجے بلند، ایک واری گناہ جناب، ایک واری درود پڑھو 10 نیکیاں نامہ اعمال اندر درج ہو جاندیاں نے۔ میرے کریم آقا نے فرمایا آج لوگ آندے نے حضرت جی دعا کرو سی بڑے پریشان، کتے مقام دا کرایا ہے، کتے اولاد نہ فرمان، کتے بیماریاں نے گھیرے پائے نے، کدی کوئی پریشانی، کتے بلان دے ستائے، کتے جناب اولاد نہ فرمانے، لوگ در بدر تکے کھاندے پھردے نے۔ اوے 29 چک دیا جوانا آج اس فقیر دی گل پلے بن کے لے جا، اپنی عادت پالے درود پڑھن دی، دن اندر 100 بار پڑھیا کر، 200 بار پڑھیا کر، بار بار پڑھیا کر، جدوں یاد آئے پڑھیا کر۔ اللہ دی عزت دی قسم اللہ سارے غم دور کر چھڑے گا۔ میرے آقا فرماندے نے جڑا بندہ
بندہ میرا نام سن کے درود بھول گیا سمجھو او بندہ جنت دا رستہ بھول گیا جڑا میرا نام سن کے درود نہیں پڑھتا او بندہ بخیل کنجوس ہے او بندہ کنجوس ہے ایتھے پیسے نپن والے نو کنجوس نہیں کیا بلکہ جڑا مصطفیٰ دا نام سنے سونے مرشد کملی والے دا نام سنے تے جناب زبان نو بند کر لے بولے نہ درود نہ پڑھے او بخیل تے کنجوس میرے پیغمبر نے او دلی بد دعا کی تھی لعنت فرمائی اس واسطے میرا اے تیرے اگے اے درخواست مدبانہ اے اپیل درود پڑھیا کر اللہم صلی علی میں کولو نہیں جے کرتا اللہ دی قسم ہے بھی گل قرآن چ لکھی ہے ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما رب دا قرآن ہے بیان کردہ رب بھی حضور تے درود پڑھدا رب دا قرآن ہے بیان کردا رب بھی حضور تے درود پڑھدا آؤ اج ذکر حبیب کریے اپنا بلندی تے نصیب کریے اپنا بلندی تے نصیب کریے سونے تے درود تے سلام پڑھیے اور سونے تے درود تے سلام پڑھیے آؤ اپنا بلندی تے نصیب کریے اور محبت دے نال میں جڑی گل سمجھانی چاہنا انج رب گل بڑی پیاری اللہ دی قسم ہے پوری تقریر دا نچوڑ جے انج رب انعام رب انج دا کمال کر دے انعام رب انج دا کمال کر دے جڑا درود پڑھ دے نا جنت وچ آقا جی دے نال کر دے تے کیوں نہ درود پڑھیو نہ ہی ایڈا سونا ہے ویکھی میں نام لینا ہے تے بلیاں تے کھنڈ پہ جانی ہے ٹھنڈ سینے ٹھنڈ پہ جانی ہے جناب محمد کیڈا سونا نام محمد دا او اس نادیاں ریساں کون کرے کیڈا سونا نام محمد دا او کیڈا سونا نام محمد دا او اس نادیاں ریساں کون کرے اعزاز حلیم دائی دا او جنوں ملیا محبوب خدائی دا جدی گودی وچ والی کوثر دا اس مادیاں ریساں کون کرے سبحان اللہ درود پڑھیا کر کان معی فی الجنہ ادھر وے کان معی پھر پڑھ کان معی فی الجنہ ان اللہ رب نے آرڈر دیتا ہے رب نے حکم دیتا ہے تے میرے قائد نے آکھنا میں گل اپنے قائد دی نہ سناواں تے میری تقریر نہیں بھاو دی گل ذرا دھیان نہ میں گل بن نیڑے لا چلے ہاں یتیم حسین جمیل کریم اللہ دی قسم ایڈی محبت نہ میں پڑھ رہے ہیں تے تسی صرف سبحان اللہ بھی نہیں جے کہیں دے ہن تواڈے کو وعدہ لیا بھی تساں میرے نال بولنا ہے ہنے تھک گئے ہو ایک باری سارے گج کے پڑھو یتیم حسین جمیل کریم حریص علیکم رؤوف الرحیم رسول امین خلیل کلیم طبیب خطیب وسیع الحکیم
مزمل مدثر ہائے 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 مزمل کتے انہاں سٹیجاں تے میرے قائد نے گرج پایا کرنی اور مزمل مدثر مولا مقام مزمل مدثر مولا مقام اور سونے نبی تے درود و سلام رسول خدا پہ لاکھوں سلام ایسے نبی پہ لاکھوں سلام میں جڑی گل کرنی چاہنا اے گلاں بڑی مختصر پہلے نمبر تے شرک نہیں کرنا دوسرے نمبر تے اللہ دے رسول دی اتباع کرنی ہے تے تیسرے نمبر تے سنت نال پیار کرنا ہے اے گلاں کو اوکھیاں نے سارے بولو خوشبو لاؤنی اوکھی مسواک کرنا راج کوئی کنڈے کھل رہے ہیں انہاں چکے سائڈ تے کرنا گوانڈیاں دے حق حقوق ادا کرنا اور گلاں مشکل نہیں چوتھے نمبر تے نبی سونے تے درود پڑھنا ہے درود پڑھنا ہے درود پڑھنا ہے خون پنجویں گل میری دھیان نہ سن لے امام الانبیاء جناب محمد پوختے نہیں لگی انشاءاللہ جو تو آڈے نصیب مقدر اچنا تو انہوں ملے گا اور انشاءاللہ کھلا ملے گا اللہ دی رحمت نال ملے گا انشاءاللہ ہون تسی بات تھوڑا جا اور ٹائم رہ گیا تے آپ گل بس نیڑے لائیے پنجویں گل امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا آقا فرماتے نے جڑا بندہ جڑا جناب بندہ اے چار گلاں تو بعد خوش نصیب بندہ جڑا تجارت کر دے ایمانداری نال تجارت کر دے دیانتداری نال ٹھگیاں نہیں ماردا جناب کسی دے حق نہیں دباندا جھوٹ نہیں بولدا جھوٹیاں قسماں نہیں چکدا دیانتداری دے نال جڑا بندہ تجارت کر دے کانا معی فی الجنہ میرے پیغمبر نے فرمایا ہے اللہ پاک اس بندے نو جنت بھی عطا کرے گا جنت دے اندر اللہ پاک ایسے خوش قسمت نو میرا گوان تے ساتھ عطا کرے گا اللہ عطا کرے گا قرآن اندر اللہ نے گلاں لکھیاں نے کھول کے قرآن وے اور شان میرے پیر دا میں تو آڑے نا جڑے وعدے کیتے نہیں چھلا پورے کرنگا اور کھول کے قرآن وے اور شان میرے پیر دا اور شان میرے پیر دا نبیاں دی لڑی وچوں موتی اخیر دا نبیاں دی لڑی وچوں موتی اخیر دا جدیاں گلاں اسیاں کرنے جدیاں گلاں اسیاں کرنے او میرے مدنی سرکار اللہم صلی علی اللہم صلی علی اللہم صلی علی ہونی درود دی فضیلت تے گال سنی اور سارے بولو اللہم صلی علی سیدنا محمد اللہم صلی علی سیدنا محمد اللہ دی قسم آج لوگ پتہ کی آندے نے آندے نے جی اساں فلانے دے آتے بیعت کی تھی انہوں پیر مننے ہیں اسی فلانے نو پیر مننے ہیں اسی فلانے دے آتے بیعت ہوئے ہیں اللہ دی عزت دی قسم کھٹا کے کہنا آج ساڈا تے دل ہی بڑا نکا جائے اسی حضور دا کلمہ پڑھ کے اس دل وچ مصطفیٰ دی محبت رکھی ہور تھا ہی نہیں بچی پھر ترجمہ کر دیں اساں دل وچ ایک نو وسا لیا سونا پیر اساں مدنی بنا لیا
اساں دل وچ ایک نو وسا لیا تو اپنے دل سے الفت غیر کی نکال نہ سکا میں ہو جاؤں غیر کا یہ مجھ سے نہ ہو سکا اساں دل وچ ایک نو وسا لیا اور سونا پیر اساں مدنی بنا لیا اور گل بڑی پیاری ہے توجہ کر اور سونے پیر اساں مدنی بنا لیا اور تو کی جانے اور رانیوں ملکو ذمہ دارو جٹو اور تو کی جانے آقا دی کڈی اچھی شانے صفتاں کردہ رب رحمان ستاں فلکاں تے اللہ نے بلا لیا سونا پیر اساں مدنی بنا لیا سمجھ یتیم چھڑ گئیاں سب دائیاں نے پوچھ دیاں غلیمہ کولوں اے رفتاراں کتھوں آیاں نے حلیمہ ڈاچی اتے سونے نو بٹھا لیا سونا پیر اساں مدنی بنا لیا ملدانی پانی صحابہ نے سنایا منگوا کے پیالہ سونے ہاتھ وچ پایا تو پھر کی ہویا پنجا انگلاں چوں اللہ چشمہ چلا لیا سونا پیر اساں مدنی بنا لیا جیڑا بھی کمال وکھاں بڑائی پیارا سوال کیتا ابو جہل مٹھی بل اشارہ کلمہ روڑا نو سونے نے پڑھا لیا سونا پیر اساں مدنی بنا لیا اساں دل وچ ایک نو وسا لیا سونا پیر اساں مدنی بنا لیا تھاکتے نہیں جے گئے اللہ نے پورے قرآن اندر میرے مصطفیٰ دیاں شانہ بیان کی تھی ہیں اور لوگاں نو دس یا کائنات دیو لوگو ٹائم نہیں ہو گیا کائنات دیو لوگو گل سنو دراتے آم دے نال میں اپنا سونا نبی ایسا بنایا ہے ہر کوئی کہے گا جنت بھی چاہی دیئے تے جنت اندر کانا معیہ فی الجنہ محبوب دا ساتھ چاہی دے آپ دا گوان آپ دی رفاقت چاہی دیئے میں ایسا سونا بنایا ہے ایسا با کمال تے با جمال بنایا ہے اس جیسا کائنات دی اندر میں نہ بنایا ہے نہ بناونا ہے دادا عبدالمطلب نے ویکھیا کیا میرے پوترے جیسا کائنات دی اندر پوترا کوئی نہیں ماں آمینہ نے ویکھیا میرے بیٹے جیسا کائنات دی اندر بیٹا کوئی نہیں ماں حلیمہ سعدیہ نے ویکھیا میرے لال جیسا کائنات دی اندر لال کوئی نہیں اوے لوگوں نتی چک والے ہو اوے ماں فاطمہ نے ویکھیا میرے بابا محمد جیسا کائنات دی اندر بابا کوئی نہیں حسن و حسین نے ویکھیا ساڑھے نانے جیسا کائنات دی اندر نانا کوئی نہیں ابو بکر نے ویکھیا عمر نے ویکھیا ساڑھے دماد جیسا کائنات دی اندر دماد کوئی نہیں حضرت عثمان علی حیدر کرار نے ویکھیا ساڑھے سسر جیسا کائنات دی اندر سسر کوئی نہیں طلحہ زبیر سعد سعید نے ویکھیا ساڑھے رہنما جیسا کائنات دی اندر رہنما کوئی نہیں اللہ آمدے نے توڑیاں گلہ ساریاں دیاں ٹھیک نے میں ایسا صاحب جمال میں نہ بنایا ہے نہ بناونا ہے ایڈا سونا میرے پورے خزانے اندر کوئی نہیں ایڈا سونا میرے پورے زمانے اندر کوئی نہیں
کیوں؟ اس واسطے کہ میں جہان بنایا، جہان دا ذرہ ذرہ بنایا، کائنات دے سینے بنائے، پیغمبر دا سینہ سب تو آلہ، میں کائنات دے ہاتھ بنائے، پیغمبر دے ہاتھ سب تو آلہ، کائنات دے چہرے بنائے، پیغمبر دا چہرہ سب تو آلہ، میں کائنات دے یار بیلی بنائے، پیارے پیغمبر لی ابو بکر یار، عمر یار، عثمان و علی حیدر 1.5 لاکھ صحابہ یار، اس واسطے کہ کائنات دے اندر پتہ چل جائے سونیا میں خدا ماں تو مصطفیٰ ہے، تیری مصطفیٰ لا شریک، میں رب دی خدائی لا شریک، کائنات دے کونے کونے اندر پتہ چل جائے اوے اگر ادھر عبادت کرنی ہے تے اچھا والے رب دی کرنی ہے، اطاعت کرنی ہے تے آمینہ دے لال محمد دی کرنی ہے۔ اللہ پاک ساڑھے سارے دی حاضری قبول فرمائے، اللہ ساڑھے برخوردار نو نیک عالم دین اور والدین لئی اللہ فرما بردار بنائے۔ اللہ دعا کرو سارے بعد جو انہوں انشاءاللہ روٹی بھی کھواواں گے۔ اچھا ایک اور گال سن لو، کوئی اے مسجد دے اللہ دا کارے تقدس پمال نہ کریا جے، بڑی مہربانی ویکھو نا کڈا پیارا مجمع سجے ہے، اور اللہ دی رحمت نہ تساں بڑے سکون نال، بڑے اطمینان نال، بڑی محبت اور شوق نال سنے ہیں، سونے فرمان سن کے اینڈ تے کھچ مار جو تے فائدہ کوئی نہیں۔ انشاءاللہ جدے جو نصیب وچ ملے گا، سارے جڑے بزرگ دوست نے، ساڈے بزرگ نے، نوجوان نے، وہ پہلیاں سمجھ بیٹھ جان گے، بچے دوسری سائڈ تے اطمینان نال انشاءاللہ ساڈے کارکنان انشاءاللہ تواڈے تک ہر بندے تک کھانا پہنچان گے۔ اے اذان ہوئے گی دعا تو بعد، اذان تو فوراً بعد انشاءاللہ نماز تو فوراً بعد انشاءاللہ کھانا ہوئے گا۔ لو جی اس بہانے تسی آج نماز بھی پڑھ کے جاؤ گے، نہیں تو سویرے میں تے قاری مولانا علی احمد صاحب تے تایا جی اپنا رفیق صاحب تے اسی 5-6 بندے تے میں کہاں گا جڑیاں موٹیاں موٹیاں سامیاں نے نا، یہ بھی نماز دے پابند کار بن جاؤ، آیا کرو سویرے نماز پڑھن، اللہ تو انہوں ہدایت دے، اللہ سانو سارے نو ہدایت عطا فرمائے، اللہ سانو سارے نو نمازی بنائے۔ دعا کرو دل دے نال، اللہ پاک اپنی رحمتاں دے نزول فرمائے۔ یا رب لک الحمد کما ینبغی لجلال وجہک وعظیم سلطانک، اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید، اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اے اللہ ساڑھے ساریاں دا مل بیٹھنا قبول فرما، اللہ میرا بیان کرنا ساتھیاں دا سننا اللہ عمل دی توفیق عطا فرما، اللہ ساڑھے ساریاں دا مل بیٹھنا ذریعہ نجات بنا۔ اے میرے اللہ جڑے بچے لی اج دا پروگرام محفل بزم سجی، اللہ اس بچے نو اللہ کامرانیاں کامیابیاں عطا فرما، اللہ انہوں اس بچے نو والدین دا فرما بردار رکھان دی ٹھنڈک بنا۔ اے میرے اللہ ساڑھے ساریاں دے بچیاں نو نیک عالم حافظ قرآن بنا، اے اللہ دین دا خادم بنا، اے اللہ سنو حضور دا سچا تابعدار بنا، اے اللہ جنہیں تیرے در تو دور نے اللہ ہدایت عطا فرما، اللہ جنہیں بیمار نے کرندر ہسپتال اندر اللہ بیماروں شفا عطا فرما، اللہ جنہیں مسلمان فوت ہو گیا جنہ نہیں پرچیاں آئیاں نہیں نام لکھیا، اللہ جڑے میرے ذہن اندر نے نہیں ذہن اندر اللہ تمام ساڑھے فوت شدگان دی مغفرت فرما، اللہ تیرے بندے یا بندیاں اللہ تیرے جڑے دنیا تو چلے گئے، کئیاں دے ماں باپ پینا پرازیز و کارب رشتہ دار اللہ، کئیاں دے بیٹے کئیاں دیاں بیٹیاں کئیاں دے ماں پہ اللہ جڑے فوت ہو گئے، اللہ فوت شدگان دی مغفرت فرما، اللہ جوار رحمت اندر جگہ عطا فرما، اللہ قبرانو منور فرما، اے اللہ اس پورے پنڈ تے اپنی رحمتاں فضل اور کرم فرما، پنڈ نو ملک نو امن دا گہوارہ بنا، اللہ اس مرکز نو کامیابیاں ترقیاں نصیب فرما، اللہ مسجد انتظامیہ نمازی جماعتی جو تیرے کر دی دیکھ بال خدمت
تعاون کر دینے اللہ چاہنے البدل عطا فرما اے اللہ جنہیں ویر آئے نے سبنا دیا نیک مراداں حجات دلی تمناواں جائے ضروریاتاں پوریاں فرما ہر قسم دیاں پریشانیاں دکھ دور فرما اللہ جڑے اولاد تو ترسے اللہ نیک سالے نورینہ اولاد عطا فرما اللہ جنہ کو اپنے گھر کوئی نہیں ذاتی گھر نصیب فرما اے اللہ جنہ دے ماں پہ فوت ہو گئے اللہ قبرانو ٹھنڈیاں فرما اللہ جنہ دے ماں پہ غیات نے انہ اولادانو فرما بردار بڑھا خدمت دی توفیق عطا فرما اللہ سانو اپنے کر بیت اللہ دیاں غادریاں زیارتہ نصیب فرما جو منگیا دے دے جو نہیں منگ سکے ساڑھے حق اندر بہتر مولا سانو بن منگیاں عطا فرما بھائی ملک شفیق صاحب جنہ آج بڑی محبت دے نال اج دا پروگرام بزم سجائی اللہ انہ دے کاروبار مال جان عزت اندر برکت فرما اللہ انہ نو صحت و ایمان والی زندگی عطا فرما اللہ انہ دے والد محترم والدہ نو صحت ایمان والی زندگی عطا فرما اللہ انہ دے بھائیوں نو صحت ایمان والی زندگی عطا فرما ربنا تقبل منا انك انت السميع العليم سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين